قبراں دے ٹیرے اچرے نے دے تھلے وس دے کیڑے نے کچھ تیرے نے کچھ میرے نے پڑھ لا الہ الا اللہ ویرا ویخ قبر دی وادی نو ویخ قبر دی وادی نو تے دنیا دی بربادی نو بیکار پئی سیادی نو پڑھ لا الہ پڑھو لا الہ الا اللہ کوکھا ویلا آوے گا سب ساک انگ چھڑ جاوے گا کر مدت پار لنگاوے گا پڑھ لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ یا محمد سرور صلی اللہ یہ کرنا دیدار مدینے والے دا او جے کرنا دیدار مدینے والے دا تو بن جاتا بیادار مدینے والے دا عرش فرش تے مشرق مغرب جگ سارا نبی پاک دی نعت ہے کہ پڑھنا جو مراسی کسے چودھری دی تعریف کر دینے اللہ پاک دی قسم میں نبی پاک دی نعت پڑھ کے اپنے آپ کو نبی دا مراسی کہلانا چاہنا وہ عرش فرش تے مشرق مغرب جگ سارا عرش فرش تے مشرق مغرب جگ سارا ہر پاسے پر چار مدینے والے دا ہر پاسے پر چار مدینے والے دا تو بن جاتا بیادار مدینے والے دا بڑا پیارا مصرع امیر غریب جس طرح تسی کہہ رہے ہو نا جب مہمان جڑا بھی آئے غریب ہوئے فقیر ہوئے غیر مذہب دا ہوئے کوئی بھی ہوئے عرش پر امیر غریب تے گورا کالا جو بھی ہے امیر غریب تے گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دا تو بن جاتا بیادار مدینے والے دا ان صحابہ دی شان ایک شعر سنو تو میں اپنی بات ختم کرنا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا بولو بے شک صحابہ دا ایمان اللہ نو پسند آیا وہ جنتی ہر یار مدینے والے دا تو بن جاتا بیادار مدینے